الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایام ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہ و جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آب کی نرنگ تیرے محیط میں حباب عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ ذرہ ریگ کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بھی حجاب میرا سجود بھی حجاب اور گا بہیلا می برد اور گا بزور می کشد عشق کی ابتدا جب عشق کی انتہا جب عالم سوز و ساز میں وصل سے بڑھ کے ہے فراق وصل میں مرگ آرزو ہجر میں لذت طلب عین وصال میں مجھے حوصلہ نظر نہ تھا گرچہ بہانہ جو رہی میری نگاہ بے ادب معزز سامعین محترم آج ہم تاجدار صداقت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کے یوم کے حوالے سے سارے اکٹھے ہیں اور آپ نے بہت سارا انتظار کیا ہے اعلیٰ حضرت نے فرمایا ذوف مانا مگر یہ ظالم دل ان کے رستے میں تو تھکا نہ کرے اس کی تو آپ سب کے ساتھ معذرت ہے کہ میں تھوڑی تاخیر سے پہنچا لیکن بڑے بد نصیب جو قرار تک نہ پہنچے بڑے بد نصیب جو قرار تک نہ پہنچے در یار تک تو پہنچے دل یار تک نہ پہنچے تو ہم تو حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کی محبت کی باتیں چند آپ کے ساتھ کرنے کے لیے آئے ہیں اس لیے کہ ہم اگر کسی کی بھی شان بیان کریں تو ہمارے سینے میں کوئی تکلیف نہیں ہوتی نہ ہمارے چہرے پر 12 بجتے ہیں
اس لیے کہ نشبم نشب پرستم کہ حدیث خواب گویم چوں غلام آفتابم ہماز آفتاب گویم کہنا ناسی کالیاں تے ناسی کالیاں گلاں کردے ہاں اسی چمک دے ہوئے محبوب دے غلامہ تے گلاں بھی چمک دی ہوئے کردے ہاں بس اور ساڑی جی بہ جاؤ جی جناب گل میری سننی اے ہی میری گل دا مول ہے اے تساں میری گل سننی ہون بڑے اہتمام نال گل سنو بس پیسے ہو گئے پورے میں آیا تساں لبیک دا یا رسول اللہ دا نعرہ لایا پیسے تا پورے ہو گئے ہاں ساڑھے آن دے پیسے تا پورے ہو گئے جناب بنے گی محبان چار یار کی قبر جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے ہیں جی اور حضرت جناب سیدنا صدیق اکبر خلیفہ بلا فصل اور آپ کر دے رہائی بس میرے گیسو یہی مانگتے ہیں جی قیامت والے دن بھی حضور نے سجدہ فرمانا اس سجدے دے اندر بھی بحثیت امتی حضرت جناب سیدنا صدیق اکبر شامل ہیں لیکن میرے آقا مولا نے فرمایا صدیق دے احسان پھر بھی باقی حضرت جناب فاروق اعظم نے کی فرمایا کہ میں کاش عمر نہ ہوندا صدیق دے سینے دا اقبال ہوندا کیوں فرمایا کہ حضرت جناب سیدنا صدیق اکبر دی شان ہے کہ اللہ تعالیٰ اولین و آخرین سارے نو جمع کرے گا سارے نو جمع کرے گا حضرت آدم علیہ السلام تو لے کے حضور دے آخری امتی تک سب نو جمع فرمائے گا سارے نو کہے گا رج کے میرا دیدار کر لو پھر سارے نو اعمال دے نال کسے نو جنت دی طرف کسے نو سزا و جزا نال اعمال نامہ دے دیتا جائے گا اور چلے جان گے پھر اللہ تعالیٰ صدیق اکبر نو کلیاں بلائے گا فرمائے گا میرے حبیب تے اپنی جان نال بھی اپنے مال نال بھی اپنے خاندان نال بھی اپنے تمام وسائل نال احسان کیتے خدمت کیتی احسان تا حضور دا نا کہ حضور نے سینے نال لا لیا احسان تا حضور دا حضور دی خدمت کیتی صدیق تو میرا راج کے کلیاں دیدار کر لیا ہیں جی اے حضرت جناب سیدنا صدیق اکبر دی شان ہے اور مست رکھو انہیں ذکر و فکر و صبح گاہی میں اور پختہ تر کر دو ان کو مزاج و خانقاہی میں میں پنجابی گل کراں کیونکہ میں اپنے گھر آیا کھلوتا اے تا ساری پٹی اپنی نا اور میں تا استاذ الکل استاذ عطا محمد بندیالوی صاحب نور اللہ مرکزہ دی سرزمین چاہے کھلوتا اور جھلے ہو انہاں نو دسے کسے نے نہیں انہاں نہ جڑیا نہ واہ پیا ہی نہیں انہاں نو پتہ ہی کوئی نہیں کہ جڑے ہوندے کے جان ہاں اس دھرتی نے جناب جو دیتا کمال نہیں کسے نے محکوم کے حق میں یہی تربیت اچھی موسیقی و صورت گری و علم نباتات انہوں نے نچن ٹپن دسیا انہوں نے دسیا بس اے جناب دائیں بائیں ہو لاؤ تے ہے جمالو پالو انہوں نے دسیا ہی نہیں کہ مسلمان ہوندا کیڑا مسلمان آخنے کان مسلمان تو ہوندا کہ اے جناب دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے اور بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے یعنی مسلمان تو ہوندا اور اقبال کہندا فطرت کے مقاصد کی کرتا ہے نگہبانی یا بندہ صحرائی یا مرد کوہستانی ہیں جی اور انہوں نے دسے ہی نہیں گیا اگر دنیا تے جناب کوئی پوچھتا اور کوئی جا کے ترجمانی کردہ تا دستا اسی جناب سیدنا صدیق اکبر دے بارے گل کر دیو آپ دا جڑا پہلا خطبہ نا پہلا جڑا آپ نے خلیفہ بنن تو بعد دیتا وہ پورے اسلام دا چارٹر ہے چارٹر اسلام اگر وہ اقوام متحدہ دے لکھیا جاوے تو لگ پتہ جاوے لیکن انہوں نے دسے ہی نہیں انہوں نے دسیا بھائی ناچ چاپ لاؤ اور جناب اسی تا بڑے مسکینہ سانو تا ڈالرہ دی لوڑ ہے اے غلام جناب وہ ایک اٹھے سن کہنے جناب اسی آزادی لینی ہیں جی پھر میں آکیا آزادی تا پترہ انہوں نے لینی سی جنہاں 1857 تو لے کے 1947 تک انگریز تے جیلہ بھی آباد کیتیاں پھانسی گھاٹ بھی کیتے 27 سال انگریزہ دیاں چکیاں بھی پیسیاں اور آکیا ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے حسرت کی طبیعت بھی جو چاہو ستم کر لو اور بھی کھل کھیلو پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی شاہوں کے تکبر سے بھی دب کر نہ رہا میں اور آخر کس بار گاہے خاص کا گدا ہوں میں ایک پیر ماریا اسٹیبلشمنٹ نے ایک پیر اسٹیبلشمنٹ نے ماریا تے جناب اریو جا کے زمان پارک وچ بڑھ کے بہ گئے میں کہا اے آزادی دی جنگ لڑنی تساں میں کہا اے آزادی دی جنگ لڑی آزادی دی جنگ ساڑھے بڑے نے لڑی ہیں جی حضرت مولانا کفایت علی کافی نو انگریز نے
जेलों में बंद कर दिता। आप दे जिस्म उत्ते इस्त्रियां फेरियां गरम, अंग्रेज दी जेल, फिर उसका जुल्म, इस्त्रियां गरम फेर के जड़े जख्म जनाब छाले बने उन्हां विच नमक ते मर्चा भर दित्तियां। फिर सुबह उठ के बाबा जी नूं जनाब फांसी घाट की तरफ लेके जा रहा है ते बाबा जी न झूमदे होए कह रहे हैं कोई गुल बाकी रहेगा न चमन रह जाएगा, पर रसूलुल्लाह का दीने हसन रह जाएगा। हम सफीरों बाग में है कोई दम का चहचहा, बुलबुलें उड़ जाएंगी सोना चमन रह जाएगा। जो पड़ेगा साहिबे लौलाक के ऊपर दुरूद आग से महफूज उसका तन बदन रह जाएगा। कहना आजादी की जंग लड़नी, मैं कहा तू नहीं वो 12 पीडीएम वाले भी नाल है। आजादी की जंग नचन वालियां दे बाल नहीं लड़ सकते। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। और आजादी की जंग वो लड़ सकते हैं जिन्हां बारे बाबा जी कह के गए लबे बाम भी पुकारा सरेदार भी सदा दी, लबे बाम भी पुकारा सरेदार भी सदा दी। मैं कहां कहां पहुंचा तेरी दीद की लगन में। उन्हें आजादी की जंग लड़नी थी, तू किथों आजादी की जंग लड़ सकदा। और कहते सन कि मैशत ठीक हो गई ने मैशत, हाँ जी अपनी जबाने बढ़ नहीं गई, सारा कुछ मैशत भी बढ़ गई। ते जेड़े कहते सन असी जनाब फ्रांस नाल ताल्लुक नहीं खत्म कर सकते, मैं कह लाओ हुण और मजे लवो हुण जनाब ताल्लुक रख के किधरे तुसा रसूलुल्लाह वास्ते ताल्लुक मुकाया होंदा ते रब ने तुहानू इन जलील नहीं होने देना सी। ना तुम हमें यूं सदमे देते ना हम यूं फरियाद करते, हैं जी। हाँ और यार गल सुनो, ए उलमा बैठे हजरत जनाबे यूसुफ अलैहिस्सलाम दी सिर्फ कीमत लगी बाजारे मिस्र विच, सिर्फ कीमत लगी है जी। अल्लाह ने जदों तक मिस्र दा दुध पींदा बच्चा भी निक्का छोटा बच्चा दुध पींदा भी जनाबे यूसुफ अलैहिस्सलाम दी बारगाह विच बेचा नहीं ना, उस वक्त तक मिस्र वालियां दी माफी नहीं हुई। ओ ता जनाबे यूसुफन ते आला हज़रत फरमाते हैं होते कहां खलीलो बिना काबा बिना लौलाक वाले साहिबी सब तेरे घर की है। हाँ जी किधरे जनाबे यूसुफ ते किधरे जनाबे हबीबुल्लाह उन्हां दी इज्जत उत्ते गल होवे ते तुसी कहो जनाब तुहाड़ियां जनाब इज्जत सलामत रह जाणगियां, तुहाड़ियां मैशतां सलामत रह जाणगियां। अजे तां जनाब दुनिया अजे तां तुहानू इत्थे भी लित्तर पैणे और बाहरों मंगा रहे सन। मैं कहे नहीं अपने बड़े प्यो भी मंगा लो, अमरीकी फ्रांसी सारे मंगा लो, तुहाड़ियां मैशतां दुरुस्त नहीं हो सकदियां। तुहाड़ियां मैशतां एक सूरत दुरुस्त हो सकदियां किवें कि मेरे हाथ में था जब तक मेरे मुस्तफा का दामन, मेरे हाथ में था जब तक मेरे मुस्तफा का दामन, मेरे पांव चूमती थी यही गर्दश जमाना। हाँ यही जमीन सी जिथे साढ़े बड़े सिर्फ 313 निकले सन, हैं जी सिर्फ 313 निकले ते पूरी दुनिया नू पलटा के रख देता, हैं जी। और घोड़े भी समुद्र में पा के रख देते। लेकिन की है इन्होंने दसो कि जनाब है छक्का किवें मारिया मियां दाद ने। कौम नू ये दस्या गया, कौम बाबा जी कहते सन कौम नू दस्या होंदा ना कि हजरत खालिद बिन वलीद दे हाथ विच हाकियां ते बल्ले नहीं तलवारां टुटियां सन और ये कब्जे में ये तलवार भी आ जाए तो मोमिन या खालिद जांबाज है या हैदर कर्रार, हैं जी। हजरत मौला कायनात कूफे दी मस्जिद में बैठे हुए ना तो एक शख्स अंदर आया, अंदर आके कहने लगा मैं अली नू मिलना, मैं अली नू मिलना। आपने फरमाया बह जा। ते हजरत मौला कायनात खुश टुकड़ियां नाल जनाब पानी नाल भिगो के खा रहे सन। उन्हें कहा जनाब मैं अली नू मिलना। फरमाया अली मैनू ही कहंदे ने। उन्हें कहा जनाब मैं उस अली नू मिलना जिन्हें खैबर खब्बे हाथ ते चुकिया सी, मैं उस अली नू मिलना। आपने फरमाया झलिया तेरी खाक में है अगर शरर तो ख्याल फकरो गिना न कर कि जहां में नाने शहीर पर है मदार कुव्वत हैदरी, जिन्हां दे आइटम बम रख के लत्तां कंबनियां जा रही होन, हैं जी। हाँ कहने इतना कुछ जनाब असलिया और सारा कुछ मैं कहा कश्मीर तुसा दे देता और झलियो इत्थे ते हजरत बरा बिन मालिक हजरत अनस बिन मालिक दे भाईयन कल्ले कल्ले जनाब मुसैलमा कज़्ज़ाब 40,000 दा लश्कर किले विच लेके बंद हो गया। हाँ जी कुव्वत सुल्तानो अमीर अज़लाइला और हैबत मर्दे फकीर अज़लाइला मिली नगमे जारी करन नाल कदी कश्मीर फतह नहीं होंदा। हाँ कसम बा खुदा नहीं होंदा, कोड़ी लगती तो 100 बारी लगे गल, असा तो गल हक दी करनी। हाँ और जनाब सारे नू लगे कोड़ी, असा तो राजी इन्हों नहीं करना ना, असा तो राजी अल्लाह और उसके रसूल नू करना। कदी मिली नगमे जारी करन नाल भी कश्मीर आजाद होना। कश्मीर आजाद होने दा बाबा जी तरीका दस के गए सन। फरमाया तुसी गौरी भी लियाओ, अब्दाली भी लियाओ, शाहीन भी लियाओ, हतफ भी लियाओ, खालिद टैंक भी लियाओ। फरमाया सारा कुछ लियाओ ते जनाब मेरी व्हील चेयर रख दो अगे कि शाम तक कश्मीर फतह ना होया तो गल हो जाएगी।
لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول حضرت جناب سیدنا صدیق اکبر دا خطبہ آخری اور جڑا آپ نے خلیفہ بنن تو بعد پڑھیا ایھا الناس فإنی قد ولیت علیکم ولست بخیرکم، فرمایا لوگوں میں تہاڈا خلیفہ بڑھا دیتا گیا، بنیا نہیں، بڑھا دیتا گیا۔ فإن احسنت فاعینونی، جے میں چنگے کام کراں تو میری مدد کرنا، وإن اسأت فقومونی، جے میرے کول کوئی خطا ہو جائے تو مینوں ہاتھ نال روک کے سدھا کرنا۔ الصدق امانۃ والکذب خیانۃ، اے عالم جناب یورپ دے جناب اینکا لگا، اقبال کہندا وہ آنکھ کہ جو سرما یا فرنگ سے ہے روشن، اقبال کہندا جنہاں ساری زندگی اسلام دا ترجمانی اور اسلام نو پڑھیا ہوئے، قرآن نو پڑھیا ہوئے، یورپ دی اینکا لا کے انہاں نو کی پتا ہوئے محمد عربی دا دین کی ہوئے، ہاں انہاں نو کی پتا ہوئے کہ حضور دا دین کیا آندا۔ الصدق امانۃ والکذب خیانۃ، اقبال کہتا وہ آنکھ کہ جو سرما یا فرنگ سے ہے روشن، پرکار و سخن ساز ہے، نمناک نہیں ہے۔ ہاں اقبال کہندا وہ گلہ باتیں تو بڑی کر دی لیکن اس سے دم خم کوئی نہیں۔ فَإِنْ الصِّدْقُ أَمَانَةٌ وَالْكَذِبُ خَيَانَةٌ، سچائی امانت ہے، جھوٹ بددیانتی۔ حضرت جناب سیدنا صدیق اکبر فرمانے اگے فرمایا وَالضَّعِيفُ فِيكُمْ قَوِيٌّ عِنْدِي حَتَّى أَرْجِعَ حَقَّهُ عَلَيْهِ إِنْ شَاءَ اللَّهُ تَعَالَى، فرمایا اگر کوئی اپنے آپ کو کمزور سمجھتا تو میرے نزدیک مضبوط ہے، میں اس دا حق اس دے دروازے ہوتے نہ پہنچا دیواں۔ فرمایا والقوی فیکم عندی حتی آخذ الحق علیہ انشاءاللہ تعالی، فرمایا اگر کوئی اپنے آپ نو مضبوط سمجھتا، بدماش سمجھتا، ملک خان اور کن ٹوٹا سمجھتا، فرمایا میں غریب دا حق اس کو چھن کے غریب تک پہنچا دیں گا۔ اے اسلام دا چارٹر۔ آپ نے فرمایا اگے لا یدعو قوم الجہاد فی سبیل اللہ الا خذلہم اللہ بالذل، فرمایا جڑی قوم جہاد چھوڑ دے گی اللہ دے راہ وچ، اللہ اس تے ذلت مسلط کر دے گا۔ اور فرمایا ولا تشیعوا الفاحشۃ فی قوم الا امہم اللہ بالبلاء، فرمایا جڑی قوم فحاشی مبتلا ہو جائے گی اللہ اس تے بلاوا نازل کر دے گا، بھوک نازل کر دے گا۔ اگے کی فرمایا، فرمایا اطیعونی ما اطاعت اللہ ورسولہ، فرمایا میرے پیچھے اس وقت تک چلنا جدو میں اللہ اور اس دے رسول دے پیچھے چلنا۔ فَإِنْ عَصَيْتُ اللَّهَ وَرَسُولَهُ فَلَا طَاعَةَ لِي، فرمایا میں اللہ اور اس دے رسول دے رستے جو ہٹ جاواں تے میرے پیچھے نہیں چلنا۔ قوموا الی صلاتکم یرحمکم اللہ، اے اسلام دا چارٹر ہے۔ فرمایا چلو نماز دی طرف، اللہ تو آڑے ہوتے رحم کرے۔ اے اسلام ہے، اگر کوئی سمجھاوے تا لیکن نہ سمجھاوے تا ساری زندگی او جی اسلام آیا ہاتھ بڑھ کے رکھ دے گا، میں کہا اسلام نے ہاتھ تا نہیں بڑھے تو سا اسلام لے کے تے نہیں آیا، او ہاتھ سارا ملک کھا کے چلے گئے، انہوں نے ڈیڈ سارا ملک تباہ کر کے چلے گئے۔ ہاں جی تو سا اسلام تا نہیں آن دیتا، اسلام کو چھپاؤ ورنہ بغاوت پھیل جائے گی۔ تو ہنو کی پتا ہوئے اسلام کی ہے، اسلام کتنی برکت والا دین ہے۔ ہاں جی اسلام تو ہوئے اے اسلام دی برکت ہے، سارے لوگ بیٹھے ہیں، اے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی شان ہے۔ یہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تو باہر جامن، جدو باہر تشریف لے کے جامن تو واپس تشریف لے کے آن۔ اگر حضرت اسامہ بن زید پہلے تشریف لے آن تو حضرت اسامہ بن زید کو سواری دے کے کھڑا کر بٹھان، اگر حضرت امام حسن پہلے تشریف لے آن تو امام حسن نو بٹھان۔ کدی اس طرح نہیں ہویا کہ اسامہ بن زید پہلے آئے ہون، اے غلام تے لونڈی دے پترن حضرت اسامہ بن زید پہلے آئے ہون تو حضور نے امام حسن نو اگے بٹھایا ہوئے، اس طرح نہیں ہویا۔ اے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم، اے فرما رہا سن شہزادے، اے یاد رکھنا بابا جی سانو دس کے گئے اسلام میں شہزادیاں دا تصور نہیں ہے، اسلام میں شہزادگی دا بالکل کوئی تصور نہیں، اسلام میں خدمت دا تصور ہے۔ اقبال کہندا سروری در دین ما خدمت کری اس، اسلام کدی بھی اسلام اے والا کدی بھی نہیں دسن گے، اس واسطے کہ اے تو پھر جناب کر کے دکھانا پائے گا نا، اے تو پھر چلنا پائے گا۔ اسلام دے اندر شہزادگی دا اتنا ہی تصور ہے جس طرح امام حسین حق دے راستے وچ کربلا چل کے گئے، بس ہاں تا اسلام دے شہزادے بنن، ورنہ تو اس تو پہلے تو گل نہیں نا۔ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے کے جاندیا آخری پیسے جڑے فرمائے انہاں جو حضرت اسامہ بن زید دی لشکر دی عمارت بھی ہے، اور لشکر دی عمارت کس طرح؟ میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ظاہری حیات تو بعد حضرت جناب سیدنا صدیق اکبر آمن الناس بر مولا ما آن کلیم اول سینہ ما، اقبال کہنا سب نالو وڈے اس امت دے احسان حضرت جناب سیدنا صدیق اکبر دین، اور کیے آپ ساڑھے سور دے پہلے کلیمن، ہاں جی آپ نے ساڑھے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی سب نو پہلے تصدیق کی تھی۔ پھر کی کیتا ہمت او کشت ملت راچوں ابر، کہندا
حضرت صدیق اکبر نے اتنے بڑے فیصلے کیتے کہ آپ دی ہمت دے فیصلے نے اس امت دے ہوتے اس طرح کام کیتا جس طرح بارش کھیتی واسطے ہوندی، اور فرمایا ثانی اسلام و غار و بدر و قبر، آپ اسلام دے بھی ثانیاں، غار دے بھی ثانیاں، بدر دے بھی ثانیاں، اور حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے روضہ انور دے بھی ثانیاں۔ اے حضرت جناب سیدنا صدیق اکبر، اور حضرت جناب سیدنا صدیق اکبر نے جڑا آخری جناب خلیفہ بنن تو بعد سب نہ پہلا جناب منکرین زکوٰۃ پیدا ہو گئے، انہاں کیا کلمہ پڑھیں گے، نماز پڑھیں گے، روزہ رکھیں گے، جناب حج کریں گے، زکوٰۃ نہیں دیں گے۔ حضرت جناب سیدنا صدیق اکبر کو حضرت فاروق اعظم آ گئے، کیا صدیق اے منکرین جناب ختم نبوت پیدا ہو گئے، تسی انہاں دے خلاف جہاد کیتا، اسی سارے لشکر روانہ کر رہے ہیں، لیکن اے زکوٰۃ دے مانعین نو چھڑ دیو، اے 4 ارکان تے مندن زکوٰۃ بھی دے دین گے بعد چو۔ حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا صدیق دے ہوندیاں حضور دے دین وچ کمی کوئی نہیں کر سکتا، فرمایا صدیق دے ہوندیاں حضور دے ہوندیاں اگر کوئی حضور دے زمانے چ اٹھ لے کے آندا سی، نال گھٹنا بنن واسطے رسی لے کے آندا سی، صدیق دے زمانے چ اٹھ لے آوے رسی نہ لے آوے، صدیق اس دی دھون بھی لا دے گا۔ پھر لشکر اسامہ جان دی باری آئی، حضرت فاروق اعظم آ گئے، انہاں عرض کی تھی اے امیر المومنین لشکر اسامہ نو روانہ نہ کرو۔ حضرت فاروق اعظم نو حضرت جناب سیدنا صدیق اکبر نے کہا سکلت قوموں کا یا عمر، اے عمر تجھے رونے والی رویاں زمانہ جاہلیت میں بڑی تگڑی باتیں کرتا تھا، آج ڈھیلا پڑ گیا ہے۔ انہوں نے کہا نہیں جناب، میں نے تو سارے صحابہ نے ترجمان بنا کے بھیجا کہ لشکر اسامہ نہ بھیجو۔ آئے ہائے آئے، جناب سیدنا صدیق اکبر نے فرمایا لشکر اسامہ بھی جائے گا، اور کس طرح جائے گا؟ اگر جنگل دے درندے آن مدینہ پاک صدیق نو لات تو پکڑ کے، اور اندر جڑیاں پندردار خواتین بیٹھی ہیں انہوں نے لات کے پکڑ کے گھسیٹ کے لے جان، میں اپنے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دا فرمان اسی طرح پورا کروں گا جس طرح حضور نے فرمایا۔ پھر حضرت اسامہ بن زید کی امارت کی باری آ گئی، انہوں نے کہا جا ٹھیک ہے لشکر اسامہ بھیجو لیکن امارت بدل دیو۔ اس لشکر دے تھلے جناب حضرت خالد بن ولید، حضرت مسنہ، حضرت قعقاع، حضرت شرحبیل، حضرت سعد بن ابی وقاص، بڑے بڑے جرنیل صحابہ موجود ہیں، اے جناب نوخیز ہیں، بالکل جوان ہیں۔ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے اس فرمان نو بدل دیو کہ حضرت اسامہ بن زید کی امارت کسی اور نو دے دیو۔ کہ حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا لشکر اسامہ بھی جائے گا اور اس کی امارت بھی اسامہ بن زید کرے گا، جس کو میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے ہمارا امیر بنایا ہو۔ صدیق کون ہوتا ہے اس کو اتارنے والا؟ اور دیکھو ذرا منظر دیکھو، حضرت جناب سیدنا صدیق اکبر حضرت اسامہ بن زید نو مدینہ پاک تو روانہ کر رہے ہیں۔ حضرت اسامہ بن زید نو گھوڑے ہوتے سوار کیتا، اور حضرت جناب سیدنا صدیق اکبر نے گھوڑے دی لگام پکڑی اور نال چلے۔ جدو حضرت چلے نا تے حضرت اسامہ بن زید تے جڑے پاؤں سن نا نالین، وہ حضرت جناب سیدنا صدیق اکبر دے سینے نال اس طرح رگڑ کھان لگے، اس طرح جدو آپ برابر چلے تے وہ جناب اسامہ بن زید نے کیا امیر المومنین یا میں تھلے آ جانا یا تسی جناب گھوڑے تے آ جاؤ؟ فرمایا نہ صدیق گھوڑے تے آئے گا نہ تو تھلے آئیں گا، جس نو میرے آقا و مولا نے میرا امیر منتخب فرمایا، میں دنیا نو دسنا چاہنا صدیق اس دی عزت کردہ کس طرح۔ اذان آ گیا، اذان آ گیا۔ اے حضرت جناب سیدنا صدیق اکبر دی شان ہے، میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم۔ میں اختصار نال ختم کر رہا جلدی کہ جناب کچھ دامن دے اور کہتے ہیں وقت دے دامن وچ بھی قلت ہے۔ بہرحال عیش دیاں گلان صرف اتنی بات ہے کہ جناب مستند رستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے، اور لوٹ آئے جتنے فرزانے گئے، تابہ منزل صرف دیوانے گئے، اور آہ کو نسبت ہے کچھ شاخ سے، آہ نکلی اور پہچانے گئے۔ تو سا حضور دے دین نال کھڑے ہونا، اے لبیک دا نعرہ لاؤ بھئی، پتہ لگے کھڑے ہونا۔ یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک لبیک لبیک، یا رسول اللہ لبیک بھائی لبیک اے گل سنو، لبیک، یا بھائی میری گل سنو، بیل پدراڑ والے ہو تہاڈیاں مجھی گائیں دودھ دینیاں تے پھر دودھ گھیو کھاندے ہو تے لبیک دا نعرہ لا کے تے دسو میں گھر آیا۔ لبیک لبیک لبیک، یا رسول اللہ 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 لبیک لبیک لبیک۔ حضور دا دین تخت تے آنا، انہاں سارے ذلیل ہونا، اور یار گل سنو اے تا شے ہی کوئی نہیں، انہاں دی تا حیثیت ہی کوئی نہیں۔ حضور دے دین نال تا جناب ابو جہل نے متھا لایا، رب نے انہوں بچیاں کو مروا دیتا۔
ہیں جی اتنے تو عتبہ اور شیبہ مارے گئے، اتنے تو جناب جڑا حضرت بلال حبشی نو امیہ بن خلف کٹدا سی جناب بدر والے دن رب نے اس نو بھی لمحہ پا کے رکھ دیتا۔ اور اے یاد رکھنا اسلام امتحان ضرور لیندا، ہاں اسلام پہلے دن نہیں، اسلام کھڑکا کے بندے لیندا، کچے گھڑے تو نہیں نہ لیندا اسلام، کچے بندے بھی نہیں لیندا۔ کچے گھڑے تسی میں گھڑا لین جائیے کھڑکا کے لینے ہاں تے اسلام کچے بندے لیندا۔ اسلام ان اللہ نظر فی قلوب العباد، اللہ نے جنہاں دے دلاں وچ ازل وال دیکھیا انہاں تو پاکیزہ دل کوئی نہیں پائے، لیکن انہاں نو بھی کدی بدر وچ، کدی احد وچ، کدی خندق وچ، کدی مریسی وچ، کدی مستلق وچ، کدی تبوک وچ، کدی یرموک وچ، پھر جا کے کیا رضی اللہ عنہم ورضوا عنہ ہے۔ یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے، اور لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، ہاں اے اسلام کا، ہاں اسلام امتحان ضرور لیندا۔ حضرت بلال حبشی نو اسی مندے ہاں، امیہ نے جناب ظلم تشدد اور جناب سارا کچھ کیتا، سارا کچھ ماریا پٹیا کعبے دی گلیاں، لیکن فتح مکہ والے دن حضور نے بلال نو کعبے دی چھت تے بھی کھڑا کر دیتا۔ ہاں اسلام جدو آندا پھر جناب اور ہر ایک نو عزت دیندا، بس سروری در دین ماں خدمت کریس۔ ساڑھا کوئی مقصد نہیں اپنے نعرے لوانا، ہاں اے سارے جناب جڑے آج نعرے لوا رہے ہیں اپنے اپنے انہاں حضور دے سامنے بھی پیش ہونا۔ اسی دنیا تے بھی جناب خوشبخت ہاں کہ اسی اتھے بھی حضور دا نعرہ لا رہے ہیں، تے جدو او منظر بننا ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، اور قافلہ ہوگا رواں قافلہ سالار کے ساتھ۔ یہ تو طیبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون روتا ہے لپٹ کر در و دیوار کے ساتھ۔ اور ہم بھی سنیں گے مظہر کوئی ناتے رنگی گر ملاقات ہو گئی شاعر دربار کے ساتھ۔ اسی تا دنیا میں بھی حضور دے نعرے لا رہے ہیں، تے کل جدو حشر والے دن چلنا جناب حضور دے پیچھے تے پھر تاں بھی اسی لبیک کہندے ہوئے جانا۔ بس حضور نال وفا اور حضور نال محبت، کائنات وچ اللہ نے دل بنائے حضور دے نال محبت واسطے، دیہات حق عشق احمد بندگان چیدہ خدرا۔ حافظ شرازی کہندا اللہ نے دل بنائی حضور دی محبت واسطے، اے دل ہور کسے دی محبت سما ہی نہیں سکدا، اور محبت لائق ہی اس نے کہ اس نے صرف اپنے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نال کی دی جائے۔ بس اللہ تعالیٰ تو آنو تے مینو حضور دی سچی پکی غلامی عطا فرمائے، اور حضور دی سچی پکی محبت عطا فرمائے۔ اور جناب ہم سب بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل، اس شہر کے خوگر کو پھر وسط صحرا دے، اور ذرہ عشق نبی از حق طلب، سوز صدیق و علی از حق طلب۔ اللہ تعالیٰ تو آنو تے مینو حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی محبت دے تے طریقہ ہو دے جڑا جناب سیدنا صدیق اکبر دا تے جناب مولا کائنات دا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا مصطفیٰ جانے رحمت پیدا کو سلام شمع بز میں ہدایت، آنکھوں سلام السلام خدا کے پیارے رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ یا اللہ ہمارے یہاں جمع ہونا اپنی برگاہ میں قبول و منظور فرما، اور یا اللہ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جیسا ایمان عطا فرما، اور یا اللہ بابا جی کے درجات بلند فرما، اور یا اللہ اس تحریک کو کامیابی عطا فرما۔ یا اللہ تخت پر لا تخت پر لا تخت پر لا، یا اللہ پاکستان کا نظام ان کے حوالے کر۔ یا اللہ تو غفور اپنا رحم و کرم فرما دے، اور جس نے یا اللہ اس سلسلے میں حصہ لیا ہے یا اللہ ان کی تمام مشکلیں آسان فرما، پریشانیاں دور فرما، نیستیاں دور فرما، اور گھروں میں خیر برکت نازل فرما۔ ہمارے ان نوجوانوں کو یا اللہ جو جذبہ عطا کیا ہے اس پر عمل پیرا ہونے کی توفیق دے، اور انہیں یا اللہ اس موبائل کے عذاب سے نجات عطا فرما، تاکہ یا اللہ کام کریں، دین کا کام کریں، دین کے لیے چلیں۔ یا اللہ تو غفور اپنا رحم و کرم فرما دے۔ وصلی اللہ تعالیٰ علی خیر